میں اج دا یہ موضوع اس واسطے شروع کرن لگا، کئی دوستاں نے میرے کو سوال کیتا کہ ماں باپ اگر فوت ہو جائے انہاں تو بعد کیڑا ایسا عمل ہے جڑا بندہ کرے تے والدین نوں دا ثواب پہنچدا رہے، کیڑیاں وہ نیکیاں نے جڑا بندہ دنیا تے بعد اندر کرے تے قبر اندر ماپیاں نوں انہاں دا اجر ملدا رہے۔ بڑے دھیان نال بڑی توجہ دے نال اج دا خطبہ جمعہ سنیا جے، اللہ تانوں مینوں عمل دی توفیق عطا فرمائے۔ آؤ سب تو پہلے حدیث سنو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ابو داود اندر حدیث موجود ہے۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مر جان تو بعد مرن والیاں دے نال سب تو پہلا جڑی نیکی کرنی ہے او سن لو۔ آپ فرماندے نے اذا صلیتم علی المیت فاخلصوا له الدعاء، جدو کوئی مسلمان بندہ فوت ہو جائے، اپنا فوت ہو جائے یا بیگانہ فوت ہو جائے، نبی پاک فرماندے نے مخلص ہو کے مرن والے واسطے دعا کریا کرو، مخلص ہو کے دعا کریا کرو، دلوں ہو کے دعا کریا کرو، ان دی نماز جنازہ ادا کرو۔ اے مسلمان دا مسلمان تے حق ہے، جدو کوئی مسلمان فوت ہو جائے اللہ نو راضی کرن واسطے اوندا نماز جنازہ پڑھیا جائے، نہ تے دنیا داراں نو وخان واسطے نماز جنازہ پڑھیا جائے۔ اوے دوستو دوجی حدیث سن لو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات غور کریا جے، صحیح مسلم اندر حدیث موجود ہے۔ فرمایا او ولد صالح یدعو لہ، جدو والدین دنیا تو ٹر جان تے نیک اولاد نو اپنے ماں باپ واسطے دعاواں کرنیاں چاہیدیاں نے۔ جدو ماں دنیا تو چلی جائے، جدو باپ پیارا دنیا تو چلا جائے تے نیک اولاد دا کم میں اپنے والدین واسطے دعا کرن، رات بھی دعا کرن، دنے بھی دعا کرن، نماز تو بعد دعا کرن۔ آؤ نبیاں دی بات سنیا جے، حضرت نوح علیہ السلام دے بارے اندر سنیا جے، اکثر اپنے والدین واسطے دعا کر دے، رب اغفر لی ولوالدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات۔ جناب نوح علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر نے آندنے رب غفر لی ولوالدی، اللہ سونے مینوں بھی معاف کر دے، میرے ماں باپ نو بھی معاف کر دے، ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات، آج جڑے میرے کلمہ پڑھن والے میری شریعت نو منن والے جڑے میرے گھر اندر داخل ہو گئے، اللہ انہاں مومناں نو بھی معاف کر دے، اللہ مومن مرداں نو تے مومنہ عورتاں نو بھی اللہ سونیا معاف فرما دے۔ اندازہ کر لو جناب نوح علیہ السلام بھی اپنے والدین واسطے دعاواں پہ کر دینے، تے آؤ جناب ابراہیم نبی دی بات سن
سنیا جے جد الانبیاء پیغمبر جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام آندے نے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ جدو قیامت والا دن ہوئے، اللہ جدو حساب و کتاب دیاں واریاں آون، اللہ میں نو بھی معاف کر دیں، اللہ میرے والدین نو بھی معاف کر دیں، اللہ مومنانو بھی معاف فرما دیں۔ کیسی پیاری دعا ہے، اپنے واسطے بھی معافی دا سوال کیتا ہے، ماں باپ واسطے بھی سوال کیتا ہے، اور مومنہ واسطے بھی سوال کیتا ہے۔ اللہ قیامت والے دن سانو سارے نو ہی معاف فرما دیں۔ آج نیک اولاد دا کم اگر ماں پہ زندہ بھی ہون، انہاں واسطے سیدیاں دعاواں کریا کر، تے جدو دنیا تو چلے جان انہاں دی بخشش دی دعا کریا کر۔ اے تے میں تہانوں دو نبیاں دی گل سنائی ہے، آؤ ہن نیک مومن بندیاں دی دعا بھی سن لو جڑے دعاواں کر دے رہندے نے۔ ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ۔ مومن بندے بھی دعاواں کر دینے، آؤ ترجمہ سنیا جے۔ ربنا اغفر لنا، اللہ سونے سانو معاف کر دے، وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ، اللہ ساڑے تو پہلا جننے مومن ساڑے پائی، اللہ ساڑے وڈیرے فوت ہو گئے نے، اللہ انہوں سارے انہوں معاف فرما دے۔ آج سب تو پہلا حق مرن والے دا اندہ نماز جنازہ ادا کیتا جائے، مخلص ہو کے اندے واسطے دعاواں کیتیاں جان، اور رو رو کے رب دے کولو سوال کیتا جائے۔ اللہ سونے آج جڑا تیرا بندہ تیری بندی دنیا چھڑ کے آ گئے، اللہ سی سوال کرنے بخشش دی دعا کرنے، اللہ اپنی رحمت نالے نانو معاف فرما دے۔ سنیا دے میرے بھائی، قرآن کریم جو میں سب تو پہلا آیت پڑھی ہے، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا، اللہ پاک فرماندے نے آسان دنیا دارانو دس دیتا ہے، دنیا والے آنو دس دیتا ہے، اپنے ماں باپ نالے چنگا سلوک کریا کرو، اگر زندہ نے انہاں دی خدمت کریا کر، انہاں دے نال پیار کریا کر، محبت کریا کر، اگر دنیا تو چلے گئے نے تے ہون بھی انہاں نال حسن سلوک کریا کر۔ یار کیوں نہ کریے؟ قرآن نے ایک بڑی پیاری بات کی تھی، اللہ پاک فرماندے نے حمالتہ امہ، اوے جوانوں، اوے جوانیاں ماننے والو، اوے سنیا جے، اللہ کہندا ہے تہاڈی ماں نے تہانوں اپنے پیٹ اندر اٹھایا ہے، اپنی ماں دی قدر کریا کر، جنہیں کئی مہینے تینوں اپنے پیٹ اندر اٹھایا ہے، تینال اللہ پاک فرماندے نے قرحاں ووضعتہ قرحاں، تے پھر بڑیاں مشقتاں دے نال، بڑیاں تنگیاں دے نال، بڑیاں پریشانیاں وچوں گزر کے تینوں جنم دیتا ہے، اور تینوں جنم دین تو بعد تینوں دودھ پلایا ہے۔ اے اپنی ماں نال اچھی نہ بولیا کر، اپنی ماں دے نال سخت گلاں نہ کریا کر، اپنی ماں دے سامنے کھلو کے اے اچھی اچھی نہ بولیا کر، اس ماں دی قدر کریا کر جنہیں تیرے نال بڑیاں محبتاں کیتیاں نے، جنہیں تیرے نال بڑے پیار کیتے نے، تے جنہیں تینوں لوریاں دے دے کے جوان کیتا ہے۔ اللہ جاندہ کدے ماں دے پیار تے غور کریا کر۔
ماں دی گود اندر چھوٹا جہا بچہ ہے، نہ تے گل کرن جو گئے، نہ گل سمجھن جو گئے، نہ اینا شعور رکھدا ہے، پر ماں اپنی گود اندر لے کے کنی کنی دیر تک اپنے بیٹیاں نال گلاں کردی رہندی ہے، کنی کنی دیر اپنے بیٹے نو گود اندر اٹھا کے ہس ہس کے ماں گلاں کر دیے، لوریاں دیندی ہے تے پتہ نہیں کی ارمان ماں دے سینے اندر ہوندے نے۔ تے کسے اہل دل نے بڑی پیاری بات کی تھی، آندے نے گودی وچ بٹھا کے اوے کھلاندی تینوں رہی، چم چم لوریاں سناندی تینوں رہی، اوے گودی وچ پا کے کھڈاندی تینوں رہی، چم چم لوریاں سناندی تینوں رہی۔ اوے دوستا کدی غور تے کریا کر، او غور کریا کر تیری ماں نے تیرے نال کیسا پیار کیتا ہے، کیسیاں محبتاں کیتیاں نے، اوے گودی وچ پا کے کھڈاندی تینوں رہی، چم چم لوریاں سناندی تینوں رہی۔ اوے سوچ نہیں سی جدو تینوں سوچ لین دی، کریا کر خدمت تو والدین دی، لوڑ تینوں بندے آج سوخ چین دی۔ اور غور کر میرے دوستا، اپنے ماں باپ دے نال چنگا سلوک کریا کر۔ آؤ اگلی حدیث تے غور کریا دے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد، آج میرے موضوع دی اصل بات، جب ماں باپ دنیا تو چلے جان، حدیث سنیا جے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، کتاب الزہد حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے لکھے آئے، اور امام طبرانی رحمت اللہ علیہ نے موجم کبیر اندر اس حدیث نو نقل کیتا، علامہ البانی رحمت اللہ علیہ نے سلسلہ حدیث سیاد اندر اس حدیث نو نقل کیتا ہے۔ اب بڑے دھیان نال حدیث سنے آرے، فرمایا اللہ دے محبوب پیغمبر نے، ان اعمالکم تارد علی اقاربکم وعشائرکم من اہل الاخرہ، جب ماں باپ دنیا تو چلے جان، فرمایا جڑا مومن بندہ ہے، جڑا دنیا تے نیکی کرن والا ہے، ان دی اولاد نیکی کر دی ہے، ان دی اولاد اچھے عمل کر دیے، محلے دار کوئی فوت ہو جائے، رشتہ دار کوئی فوت ہو جائے، جے کوئی مسجد دا نمازی فوت ہو جائے، نبی پاک فرماندے نے اللہ انہاں مومناں دیاں اوتھے بھی ملاقاتاں کرواندا ہے۔ جنت اندر ملاقاتاں ہوندیاں نے نیک بندیاں دیاں، سنو تواڈے سینے اندر ٹھنڈ پہ جائے، تے باپ پوچھدا ہے یار میری اولاد دا کی حال ہے، میرے بھائیاں دا کی حال ہے، میرے گھر والیاں دا کی حال ہے، کیسی زندگی پہ گزار دینے، تے مومن بندہ آندا ہے یار تیرے گھر والے ٹھیک نے، تیری اولاد بڑی نیک بن گئی ہے، تیرے واسطے بڑیاں دعاواں کر دینے، تیرے واسطے بڑیاں نیکیاں کر دینے، تے نبی پاک فرماندے نے فَإِن كَانَ خَيْرًا فَارِهُ، تے جدو خیر دیاں گلاں سن دینے تے جنت اندر بیٹھے راضی ہو جاندے نے، اور جدو گھر والیاں دی خبر سن دینے، اولاد دی خبر سن دینے تے بڑا راضی ہوندے نے، تے کلا راضی نہیں ہوندے، نال تیرے واسطے دعاواں بھی کر دینے۔ آ دعاواں سنیا جے، نبی پاک فرماندے نے اے مرن والا کی دعا کردا جڑا اندے واسطے نیکی کرے، اللہم ھذا فضلک و
رحمتک، اللہ سونے آج تیرا تو فضل فرمایا ہے، آجری رحمت فرمائی ہوں اللہ میرے گھر والیاں نو میری اولاد نو نیک بنا دیتا ہے، اللہ دین دے چھڑے آئی۔ اللہ میں دعا کرنا وَآتَمْ فَآتَمِمْ نِعْمَتَكَ عَلَيْهِمْ وَأَمِتْهُ عَلَيْهَا، اللہ ہور نعمتاں دے نال نواز دے، اللہ میرے گھر والیاں نو موت آئے تے نیکیاں کردیاں کردیاں ہی موت آ جائے۔ آج ماں باپ جڑے دنیا تو چلے گئے، اگر انہاں دے نام دا صدقہ کرنا ہے، اگر انہاں دے نام دی نیکی کرے گا، نبی پاک فرماندے نے او جنت اندر بہ کے بھی تیرے واسطے دعاواں پہ کر دینے۔ یا اللہ کتنا فضل ہے میرے تھے، میں تے دنیا چھڑ کے آ گیا پر میری اولاد نے نیکیاں کرنیاں شروع کر دیتیاں، اللہ جڑیاں میں دعاواں کردا سا، یا اللہ میری اولاد نو نیک بنا دے، یا اللہ تو میری اولاد نو نیک بنا دیتا ہی، اللہ ہور نعمتاں دے، اللہ ہور نعمتاں دے، اللہ نیکیاں کر دے ہی ہوئی دنیا دا جہان چھڑ کے آ جان۔ انہوں نے موت آئے تے نیک اعمال کردیاں ہی موت آئے، اللہ سانو بھی ایسا بنا دے، اللہ اپنے والدین واسطے سانو بھی صدقہ جاریہ بنا دے، یا اللہ اپنے فوت شدگان واسطے سانو نیکیاں کرنے والا بنا دے۔ ایسی پہلا حق جڑا میں تو انہوں دسے، آؤ مرن والے دی دوسری بات غور کرے آرے، آؤ قرآن کریم دیا سنے آرے، فرمایا اللہ پاک نے قرآن کریم دے اندر اذا حاضر احدکم الموت ان ترک خیرا الوصیۃ للوالدین والاقربین بالمعروف حقا علی المتقین۔ فرمایا تو ہاڑے وچوں کوئی بندہ زندگی اور موت دی کشمکش اندر ہے، انہوں پتہ لگ گیا ہے کہ میں دنیا چھڑ کے جان والا ہاں، ایک دن باقی ہے یا 2 دن باقی نے، چند ساں باقی نے یا چند گھنٹے باقی نے، آندھا یار میرے یہاں بہنا پرامان بلا کے ملاقات کروا دیو، یار میریاں بیٹیاں نو بلا دیو، میرے یہاں بیٹیاں نو بلا دیو، میرا دل کردہ ہے جیندہ جیندہ انہاں دیاں شکلاں ویکھ جاواں، انہاں نال 2-4 گلاں ہی کر جاواں۔ اوے مرن والے دا مقصد کیے دوستا، اگر بہناں بھائی ناراض نے تے کٹھے ہو جان، انہاں دیاں دلاں دیاں ناراضگیاں مک جان، انہاں دے دل صاف ہو جان، اوے جتھے نفرتاں آ گیاں نے محبتاں آ جان۔ مرن والے دا دل کردہ میری اولاد کٹھی ہو جائے۔ آپ فرماندے نے جدو مرن والا تو ہانو کوئی وصیت کر کے مر جائے، آندھا یار جدو میں فوت ہو جاواں، میرے مرن تو بعد میرے ماں باپ نال چنگا سلوک کرے آجے، یار میریاں بیٹیاں نال چنگا سلوک کرے آجے، یار میری بہن بڑی ماڑی غریب نہیں ہے، یار میرے مال وچوں کوئی حصہ دے دے آجے، یار اندیاں بیٹیاں دیاں شادیاں اندر انہاں نال من کر جایا جے۔ نبی پاک دی حدیث بھی ہے اور اللہ پاک دا قرآن آندا ہے جدو فوت ہون والا تہانوں کوئی وصیت کر کے مرے، ان دے فوت ہو جان تو بعد ان دی وصیت نو ضرور پورا کریا کرو۔ وہ کہہ گیا نا باپ جے تہانوں جائیداد دے کے جا رہے آئے، بیٹیاں واسطے بہناں واسطے اپنے رشتہ داراں واسطے کچھ کہہ جائے تے فراخ دلی نال اپنے پیو دی گل تے عمل کریا کرو۔ اے نہ سمجھیا کرو بابا تے مر گیا انہیں کڑا آ کے ویکھنا ہے، نہیں ہوئے دوستا ضرور اس بات تے عمل کریا کر، جے تو مومن ہے اپنے باپ دی وصیت ضرور عمل کریا کر۔ میں تینوں ایتھے 2 واقعات سناواں۔ سب تو پہلی حدیث سن لو، سنن نسائی اندر حدیث موجود ہے تے بڑی معروف گل ہے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ
اے نبی پاک دا جلیل القدر صحابی ہے، جرنیل صحابی ہے میرے پاک پیغمبر دا۔ صبح دی جماعت کروا رہے نے، ابو لولو بے ایمان نے پیٹ اندر خنجر مار دیتے۔ پر دوستا گل غور کر کے سنن والی ہے، جدو انہوں نبیز پہلایا گیا، انہوں دودھ پہلایا گیا، زبان تو منہ نال جڑا دودھ پیتا ہے پیٹ دے رستے میں باہر نکل آیا، تے یقین ہو گیا کہ میں ہن بچ نہیں سکاں گا۔ کنے دن یا کنے گھنٹے نے اللہ بہتر جاندا، تے اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر نو بلایا تے آندنے بیٹا جدو میں فوت ہو جاواں میرے قرضے دا حساب لگا کے، اوے میرا بڑا بیٹا تو ہے، او میرا پتر میرا قرضہ ادا کریں، پترا پہلے میرا قرضہ ادا کریں، اگر میرے مال نال میرا قرضہ ادا نہ ہو سکے تے میرے خاندان والیاں کول چلا جائیں۔ آدھی خاندان اج دو اسی دنیا دی گل ہوئے نا تے بڑا سینہ تان کیا نا، تینوں نہیں پتا اسی کون ہونے ہم، تے ان حق دی واری آئی تے اسی لوگ دے پھرنے بھی ساڈا تے حق ہی نہیں میں آئے۔ اودو تیری خاندانی کدھر گئی، اودو تیری چدراہٹ کدھر گئی، اودو سینہ تان کے جڑیاں گلاں کردا سا دس آجو کتھے گئیاں نے۔ فرمایا بیٹے اگر میرے مال نال میرا قرضہ ادا نہ ہو سکے تے بنو عدی دے کول چلا جائیں، انہاں نو جا کے آکھی میرا ابا عمر بھی تہاڈا کچھ لگدا سی، یار میرے ابے دے سر تے قرضہ ہے، آؤ میرے نال تعاون کرو، تہاڈا کچھ لگدا سی، او یار تہاڈا بھتیجا سی، تہاڈا بھنیواں سی، تہاڈا بیٹا سی، تہاڈا بھائی سی، تہاڈا رشتہ دار سی، اوے پترا میرے مر جان تو بعد سب تو پہلے میرا قرضہ ادا کریں۔ اے حضرت عمر کہہ رہے ہیں اپنے بیٹے نو۔ تے دوجی حدیث سن لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سکی پھوپھی دا بیٹا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ، اے نبی پاک دی سکی پھوپھی دا بیٹا بھی ہے تے نال سانڈو بھی ہے۔ حضرت عائشہ دی بڑی ہمشیرہ حضرت اسماء بنت ابو بکر دا خامند ہے، حضرت عبداللہ بن زبیر دا والد محترم ہے، تے اپنے بیٹے نو بلا کے آندنے او میرا بیٹا جدو میں فوت ہو جاواں، او میرا بیٹا جدو میں دنیا تو چلا جاواں، میں نو دفن کرن تو بعد سب تو پہلے میرے قرضے دا حساب لایا جے، میرا قرضہ ادا کریا جے، تے نال اللہ پاک دے کولو مدد منگیا جے، اللہ تو ہاڈی ضرور مدد فرمائے گا۔ تے حضرت عبداللہ دے نے جدو اسا اپنے بابے نو دفن کر لیا تے انہاں دا سی حساب لایا تے 16 لاکھ روپیہ قرضہ ہے۔ کنا قرضہ ہے؟ 16 لاکھ اس زمانے اندر۔ حضرت عبداللہ کہندے نے اسا اللہ پاک کو دعاواں کیتیاں، اللہ نے ساڑی مدد فرما دیتی، اسا اپنے بابے دا 16 لاکھ روپیہ قرضہ ادا کر دیتا۔ آج خدا جاندہ تھوڑا رہا قرضہ ہوئے تے پتر وقت نو پہ جاندے، بابا دا مر گیا نال احسانوں بھی ویل نو پا گیا۔ اے بد نصیبہ کدی سوچیا یہ بابے نے قرضہ چکیا کیوں سی؟ اے ظالمان تہاڈیاں خوشیاں واسطے تہاڈیاں ماپیاں نے قرضے چکے، اے تہاڈیاں شادیاں واسطے ماپیاں قرضے چکے، اے تہاڈے کاروبار چلان واسطے تیرے ماں باپ نے قرضہ چکیا، اے تیریاں پڑھائیاں واسطے تیرے پیو نے قرضہ چکیا، پر قرضہ ادا کرن تو پہلا ہی فوت ہو گیا۔ یار تہاڈیاں خوشیاں واسطے قرضے اٹھائے نے، اے جے بابا فوت ہو گیا ہے تے اوندا قرضہ ادا کریا کرو، آخر تے تہاڈا باپ ہے۔ تہاڈیاں خوشیاں واسطے قرضے چکے رہے نا، اور بابا کی کرتا رہا ہے؟ تہاڈیاں شادیاں، تہاڈے گھر، تہاڈیاں خوشیاں، اے ماں باپ تے ساری زندگی اللہ جاندا ہے اولاداں دے واسطے محنت کردے دنیا تو چلے جاندے نے۔ اے ظالمان
خوشی دے نال اپنے ماں باپ دا قرض ادا کریا کر۔ فرمایا میرے بیٹے میرے جان تو بعد، اور اللہ جاندا ہے جڑیاں نیک اولاداں ہون ماں باپ دا قرضہ ضرور ادا کر دیاں نے۔ آؤ تیجی بات غور کریا رے، فوت ہون تو بعد والدین نال چنگا سلوک کریا کرو۔ آؤ تیسری بات غور کریا رے، وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ ایک تا او وصیت بابا مال نہ کہہ کے چلا گیا ہے، یار میرے فلانے رشتہ دار نو اینا مال دے دیا جے، یار اندے نال آنے کی کرے آجے، یار میریاں بیٹیاں نال چنگا سلوک کرے آجے۔ اے بھی تے ماپیاں دی وصیت ہے۔ آؤ آج دوجی وصیت اے بھی سن لو، اے قرآن نے بیان کیتی ہے۔ ماں باپ آپ بڑے نیک نے، نمازی نے، قرآن پڑھنے والے نے، تہجد گزار نے، تیاں پترانوں کول بٹھا کے آندنے ہو پترو نمازی بن کے زندہ رہے آجے۔ اور میرے او بیٹے او تہجد دی نماز پڑھ دے رہے آجے، نیک عمل کر دے رہے آجے، گناہاں تو بچ دے رہے آجے، یار قرآن پڑھ دے رہے آجے۔ اور میرے او بیٹے او فلا تموتن الا وانتم مسلمون، اگر تہانوں موت بھی آوے تے میری اولاد مسلمان بن کے مرے آجے۔ آوی تے ماں باپ دی وصیت ہے نا۔ اوہ پترو تواڈے سامنے تواڈا دادا زندگی گزار کے گیا کڈا نیک سی، اور میں زندگی گزاری ہے پترو میرے جان تو بعد نیک بنے آجے، اور میریاں بیٹیاں نیک بنے آجے، اور میرے بیٹے نیک بنے آجے، نمازی بنے آجے، یار دعاواں کرے آجے، تواڈیاں نیکیاں دا سانو قبر اندر بھی صلہ ملدا رہے گا۔ آوی اولاد دے ذمہ ماپیاں دا حق ہے کہ جدو ماپے دنیا تو چلے جان تے نیک بنیا کرو، اور نمازی بنیا کرو، قرآن پڑھیا کرو، اور جڑا تہاڈا بابا قرآن پڑھدا سی تو وہ بھی قرآن کدی کھول کے پڑھیا کر، اور تیرا بابا تہجد گزار سی ان دے مصلے تے کھلو کے نماز تہجد ادا کریا کر۔ دعا کرو اللہ سانو بھی نیک بنا دے، اللہ ساڑے حال تے بھی رحم فرما دے۔ آؤ اگلی بات غور کرے آرے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، بڑے تے آنال حضرت عبداللہ بن عباس بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ، فرما دینے ان امراتن راکبات البحران فنادرات ان انجاہ اللہ تبارک و تعالی ان تصوموا شہرا۔ حدیث بڑے توجہ نال سنیا رے، حضرت عبداللہ بن عباس بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ، ایک عورت نو سمندر دا سفر کرنا پہ گیا۔ چند سال پہلے چلے جائیے نا تے ساڑے وڈیرے کوئی بیت اللہ دا حج پیدل کر کے آیا ہے تے کوئی بحری بیڑیاں تے کرن گیا حج، بحری بیڑیاں تے حج کر کے آئے ساڑے وڈیرے، سمندر دا سفر ہے نا سارا۔ اس عورت نو سمندر دا سفر کرنا پہ گیا، اے عورت بیڑے اندر بہ گئی، اللہ پاک دے کولوں دعا کر دیے، اللہ سونے آ سمندر دا سفر کرنا پہ گیا ہے، اللہ میں خریت نال جاواں خریت نال واپس آواں، اللہ جدو میں اپنے گھر اندر پہنچاں گی تے 1 مہینہ روزے رکھاں گی۔ منت مان لئی، منت بی بی نے منت مان لئی، حدیث پاک اندر لکھیا ہے فَأَنْجَاهَا اللَّهُ
اے بی بی خریت نال واپس آ گئی، جڑا سفر سی نا مکمل ہو گیا، گئی بھی خریت نال آئی بھی خریت نال، اپنے گھر اندر پہنچ گئی ہے۔ فلم تصم حتی ماتت، روزے نہ رکھ سکی تے موت آ گئی۔ او جڑی منت منی سی پوری نہ کر سکی، او جڑے روزے مننے سن او رکھ نہ سکی، اے زندگی تے اللہ پاک دی عطا کی تھی دوستا، کنے سال گزارنے نے اللہ ہی بہتر جاندا ہے۔ اے بی بی فوت ہو گئی، فاجات قرابت اللہ اختها اوی بناتها الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت عبداللہ بن عباس آندے نے یا ان دی بہن آئی ہے یا ان دی بیٹی آئی ہے، نبی پاک دے کول آ کے آندی ہے سونے محبوبہ میری ماں نے منت منی سی، ہن میرے واسطے کی حکم ہے؟ آپ فرماندے نے جڑی تیری ماں نے منت منگی سی پوری کر دے۔ مہینہ تیری ماں نے جڑے روزے مننے سن اپنی ماں دی منت پوری کر دے، مہینہ روزے رکھ۔ دوجی حدیث اندر آنا نبی پاک نے مثال دے کے گل سمجھائی، آپ فرماندے نے بیٹی اگر تیری ماں دے ذمے قرضہ ہوئے ادا کریاں کہ نہ کریاں، آدھی سونے ماں باپ محبوبہ ضرور ادا کر دی۔ فرمایا جے تو دنیا داران دا قرض جو ادا کریاں تے اللہ دا قرضہ بھی ادا کر، اللہ دا بھی تے قرضہ ادا کرنا۔ ہون اس حدیث تے میں غور کیتا نا خدا جاندہ تے حضرت عبداللہ بن عباس آندھنے ان دی بیٹی آئی ہے تے ان دی بہن آئی ہے، اندازہ کر لو اللہ جاندہ تیاں جمن تے ماپے سر پھڑ کے بہ جاندے نے۔ اور دوستان ماپیاں نال جنیاں بیٹیاں پیار کر دیا نے خدا جاندہ بیٹے پیار کر ہی نہیں سکتے، ماں باپ نال جنہ سلوک بیٹیاں کر دیا نے، جنیاں محبتاں بیٹیاں کر دیا نے، اللہ جاندہ بیٹے تو اتھو تکر پہنچ ہی نہیں سکتے۔ نہ پریشان ہویا کر، نہ پریشان ہویا کر، میرے مصطفیٰ نے نبی بیٹیاں نو رحمت آکھیا ہے، اور تیرے تے میرے پاک پیغمبر دیاں اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں سن، نبی پاک دیاں 4 بیٹیاں سن، اور میرے مصطفیٰ نے فرمایا میرے امتیو اور میری امت دے لوگو جنوں میرا اللہ 2 بیٹیاں دے، انہاں 2 بیٹیاں دی پرورش کر کے اچھی تربیت کر کے سونا رشتہ کر دے، میں اللہ دا نبی وعدہ کرنا جنت اندر میرے نال ہی ہوئے گا۔ کڈا پیارا ساتھی خدا جاندہ ہے۔ اللہ ساڑیاں بیٹیاں نو بھی نیک بنا دے، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا دے۔ تے اگلی بات سنے آرے، اب میں نو ایسا گالتے بڑا کدی کدی دکھ ہوندہ ہے خدا جاندہ ہے، اور کیڑے ماں باپ نے جنہ دا دل نہیں کردہ ساڑیاں اولاداں ہس دیاں رہن تے ساریاں خوشیاں ساڑی اولاد نو مل جان، پر ہندہ ہوئے جو آسمان دے رب نو منظور ہوئے۔ ماں باپ دنیا تو چلا گیا ہے، آ کئی گندے تے بد نصیب قسم دیاں اولاداں مرن تو بعد ماپیاں دے شکوے گلے تے برائیاں کر دے رہندے نے۔ ساڑھا ماں باپ سانوں دے کے کی گیا ہے، تایا ویکھ لو ادو میاں زمین بنا لی، انہیں دکانہ بنا لیاں، انہیں فلانی شے بنا لی، ساڑھا ابا کی کردہ رہے؟ اوہ بد نصیبہ تیرے باپ نے تینوں تربیت کر کے جوان کیتا، تو اپنے ماں باپ دا اس حق دا ادا ہی نہیں کر سکتا، اس احسان دا بدلہ نہیں ہو دے سکتا۔ تے آجری نا دولت تے خوشیاں اے میرے اللہ دے اختیار اندر نے، کیوں جی؟ اور کن دے اختیار چنے؟ کن دے اختیار اندر نے؟ اللہ دے۔ تے بابا جی الفت رحمت اللہ علیہ تے مولانا الہ آبادی اللہ لکھن والے تے پڑھن والے دوواں دیاں قبراں جنت دے باغ بنا دے۔ او اپنے بڑے پیارے انداز نال فرمان دے سن کہیں پیری وچ جوان دی سر، پیری آندے نے بڑھاپے نو،
کئی بندے بڑھے ہو کے بھی بڑے صحت مند ہوندے نے، فرماندے نے کئی پیری وچ جوان دسن تے کئی وچ جوانی بڑھے نے، اوے کسے تانگے جوگے پیسے نہیں، کئی بے جہادی اڈے نے، اوے کوئی حکم چلاندے پھر دے نے، کوئی کھاندے پھر دے ٹھڈے نے، او میرے مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے کوئی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے۔ تے اگلی بات غور کریں دوستان، آندے نے ہاتھ لایا میلے ہون کئی، اے ہاتھ لایا میلے ہون کئی، تے کئی توے تو ہندے کالے نے، او کئیاں او کتے لسی پینن مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، او کتے سونا ہی سونا سونا ہے، او کتے کنا وچنا والے نے، او کسے نال خوشی انگ لالے نے، او کسے نال خوشی انگ لالے نے، تے کسے لا پرانے سٹے نے، ہے کوئی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے، ہے دو بھرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد آ، ایک ماندائے کئی خداوانو، ایک آنکھے اللہ واحد آ، ایک بزدل تے ڈرپوک بڑا، ایک غازی آتے مجاہد آ، اوے کئی بدتاں اتے مردے نے، او کوئی سنتا اتوں کٹے نے، اے میرے مالک دیاں مردیاں دوستان، کسے بھائی نو اللہ نے جائیداد دا مالک بنا دیتا ہے تے کسے نو ایمان دی دولت نال مالا مال کر دیتا ہے۔ اے میرے مالک دی ونڈ، ماں باپ دے فوت ہون تو بس شکوے نہ کریا کر، گلے نہ کریا کر، ابا تا مکان ہی بنا کے نہیں گیا، دکان نہ بنا کے نہیں گیا، اوے کلا باپ مزدوریاں کردہ کردہ تو ہانو جناب تو ہڈیاں شادیاں کر گیا، تو ہڈیاں تربیتاں کر گیا، جوان بنا گیا، اور تو ہانو دین سکھا گیا، تو ہڈا باپ اور ہوندہ حق تو ہڈے تے ہوندے واسطے دعاواں کریا کرو، دعا کرو اللہ سانو سمجھ عطا کر دے، اللہ سانو اپنے والدین دا فرما بردار بنا دے، اور جے دنیا تو چلے گئے نے تے انہاں واسطے نیک عمل کرنے والا بنا دے، انہاں واسطے دعاواں کرنے والا بنا دے۔ اور دوستا ماپیاں دیاں قبراں تے جایا کر، یہ تیرے تے تیری ماں باپ تیرے ماں باپ دا حق ہے، قبراں تے جایا کر، ماپیاں دیاں قبراں تے جایا کر، تے جنہ کولو قرآن پڑھے آئی جنہ کولو دنیا دا علم سکھے استاداں دیاں قبراں تے بھی جایا کر، استاداں دیاں قبراں تے بھی جایا کر۔ اللہ جانتا ہے پاکستان تو علاوہ جتنے ملک نے جہان اندر جتنی استاد دی ہو قدر کر دے نہیں، تسی تے میں سوچ ہی نہیں سکتے، تسی میں تصور ہی نہیں کر سکتے کہ یار استاد دا اللہ نے کی مقام بنایا ہے تے ماں باپ دا اللہ نے کی مقام تے شان بنایا ہے۔ اللہ تو انو میں نو سمجھ عطا فرما دے، اللہ ساڑے حال تے رحم فرما دے، اللہ ساڑے دلان دی اندر والدین دی محبت پیدا فرما دے، جو سنیا ہے جو سنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر